چاند مہارے کو اللہ شاہ
پتھر پہ گئے شیر دل سائے Yeah.
دعا جتنے بھی عزادار کھڑے ہو دعا دے حق بلند کرو آخری تے خصوصی دعا پیا منگا آخری بین بارویں آقا دے حضور چند استغاثے سے پیش پیا کرے نا تے بارویں آقا دے حضور چند دعائیں سارے عزادار ہلکے آمین یا اکسو مکانی دے سو ہن غیب دا پردہ چا مولا جتنا ہو سکے مکان دیو اس نے وارث کرم فرمیشن میں تے تو جو سنا دے دینا دی کیڑی دعا دے منگدا اللهم صل على محمد وعلى محمد
يا سيدتي يا مولاتي يا فاطمتي يا غسلي جناب سیدہ اس پسل و اپنے پاک دربار قبول فرماؤ جناب سیدہ وکیل حق والا وکیل ولایت سرکار اعلی والا سرکار صاحب مزید درجات بلند فرماؤ انہوں نے قبر تے پنج بارہ چودہ دسایا نصیب فرماؤ جناب سیدہ حسین عباس دلال فرما جتنے حاضرین پریشان والا تمام دیا پریشانی دور فرما جناب سیدہ جتنے مومنین بے اولاد جناب رباب مجید و دواستی حیاتی علی ماتمی اتا فرما بیشہ دباس حیاتی علی ماتمی اتا فرما بیشہ دباس اتنا رنک دے یا حسین بادشاہ یا رضا